توجہ کری کوٹا دو والا البتہ ایک گال ضرور ہے حضرت ابھی بڑے فکر مند رہنے میرا بابا دنیا تو پہلے چلا گیا میری اماں بھی دنیا تو پہلے چلی گئی میں نبوت دا اعلان بعد دے اندر کیتا میرا بابا ہوندا میں محمد دا کلمہ پڑھدا میری اماں ہوندی میں محمد دا کلمہ پڑھدی میرے بابے دا کیا بنسی میری اماں دا کیا بنسی اللہ فرمائے میرا پیغمبر میں جو تارے نال وعدہ کیتے وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میں تو کو راضی کرے ساں تُسا کیوں پریشان ہو حضرت پیغمبر پھر بھی فکر مند رہنن میرے علماء نے ایک روایت نقل فرمائی ہے اللہ نے نبی دی تسلی واسطے حضرت نبی دا معجزہ ظاہر کیتے نبی دے بابے کو دوبارہ زندہ کیتے نبی دی اماں کو دوبارہ زندہ کیتے نبی دے بابے نبی دا کلمہ پڑھے نبی دی اماں نبی دا کلمہ پڑھے او دنیا تو روانہ تھی گئے سدا عقیدہ ہے نبی دا بابا جنتی ہے نبی دی اماں بھی جنتی ہے سن دا بیٹھا ہی آج دیو بندی دا واضی سن وائیں کسے کہانیاں سن دیں آج نظریاتی بیان پیا تھی دے سچے علیہ نہیں میں زونہ نہیں میں بولیں چھکے نہیں میں بولیں اللہ نبی دی افضلیت دی بی دلیل او بھی قرآنی بیان پیا فرمین توجہ کر بے ٹائم ہے تھوڑا تے سفر ہے بہت زیادہ اللہ نبی دی عظمت بیان پیا فرمین دے قرآن مقدس دے اندر اعلان پیا فرمین دے اقیم الصلاۃ لدنوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسى ان یبعثک ربک مقاما محمودا اے میرا پیغمبر نمازاں بھی پڑھو اے میرا پیغمبر تلاوت بھی کرو اے میرا پیغمبر تہجد بھی ادا کرو میں خدا دا وعدہ جلے قیامت دا دن آیا میں اپنے محبوب کو مقام محمود عطا کرے سا مقام محمود بہت اچھا مقام ہے ایک شفاعت کبرا بھی سڑیندن جنہوں ہوتے فائز تھی کہ صحیح سفارش کرے سن اللہ اپنے محبوب دی شفاعت قبول کرے سن سچے علینا نہیں میں اے مقام سارے نبی کو ملنے کئی بے نبی کو ملنا بول چا یار حضرت نبی علیہ السلام نے فرمایا میرا نام محمد بھی ہے تے میرا نام احمد بھی ہے ویسے آپ دے نام بہت سارے صفاتی لیکن ذاتی نام آپ دے دوئن کتنے محمد احمد محمد اکھو جا یار محمد کہ جھنا مبارک سونا ہے کہ جھنا مبارک پیارا ہے محمد احمد صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ حضرت نبی نے فرمایا میں محمد بھی ہاں تے احمد بھی ہاں دنیا دے اندر محمد مشہور ہاں آخرت دے اندر میں احمد مشہور ہو سا جلے دنیا تو روانہ تھی سا میں محمد ہو سا جلے قبری چو کھڑا تھی سا میں احمد ہو سا قیامت والا دن آسی اللہ میں کو مقام عطا کرے سی میرے مقام دا نام مقام محمود ہو سی اللہ میں کو جھنڈا عطا کرے سی میرے جھنڈے دا نام لواء الحمد ہو سی اللہ میری امت کو حمادون دا لقب دیں دے حضرت نبی نے فرمائے جلے میں امت دی سفارش کرے سا او والے میں محمد ہو سا جلے امت کو گھن کے جنت میں سا پیچھے احمد ہو سا سارے کو صلی اللہ ہو یا درود شریف نے وہ پہ پڑھ دے صلی اللہ ہو یہ چھوٹا درود ہے صلی اللہ ہو کوئی زبان خاموش نہ راوے صلی اللہ ہو علیہ وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ درود شریف پڑھدا جو جمعہ دا نمہارے تے ملائکہ آئے بیٹھن درود شریف تیرا گھنوے سن مدینہ شریف پوچھے سن شہیدی خدمتی عرضی پیش کرے سن اللہ دا نبی سن دے جواب ارشاد فرمے دے سچے زونل مل کے اچھی اچھی آواز نال اگو دوتے اللہ نبی کو ایک بیا عہدہ پیا دیں دے ساری بھی مجبوری ہوندی ہے مصروفیت دی تے جلسے والے بھی سچے ہونن تے زیادہ ٹائم نہیں مل سکتا تفصیلی گال دل ڈاڑھا چاہندے دل میرا چاہندے کاری کوثر صاحب کو آدھائی تھیں میں کو کوٹھا بنا دے میں تھیں باندھا ٹھیک ہے ہر مہینے ہی تھیں میرا بیان تھی وے تاکہ وہ نظریے دی دا جرا وائرس آیا ہوا دے نا وائرس انشاءاللہ ویکسین کرے سوں فائدہ تھی بیماریاں ٹل ویسے عقیدے گندے ختم تھی ویسے اسلام والا سچا عقیدہ بن ویسی سونے نبی دی محبت پیدا تھی سی سچے عقیدہ بالکل درست تھی ویسی سچے زونل
اللہ سونے نبی دا حکمیہ عہدہ بیان بیا فرمیندے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. لوگوں میرا نبی ختم نبوت دا تاجدار ہے. سارے کو سبحان اللہ، سارے کو صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ. سبحان اللہ سبحان اللہ. توجہ کتنی بیٹھے ہو؟ حضرت آدم سچا ہے مگر ختم نبوت دا تاجدار نہیں. حضرت ابراہیم سچا ہے لیکن ختم نبوت دا تاجدار. بولو وہ باہر والے بندے کا نہیں پہ لیندے. حضرت اسماعیل سچا ہے لیکن ختم نبوت دا تاجدار. حضرت موسیٰ سچا ہے لیکن ختم نبوت دا تاجدار. حضرت عیسیٰ سچا ہے لیکن ختم نبوت دا تاجدار. یہ تاج اللہ نے پوائے تو صرف آمنہ دے لال کو پوائے. سارے کو صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا الف الف مرہ بعدد کل ذرہ. جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعدی. لوگوں میں آخری نبیات میرے بعد نبی کوئی نہیں. حضرت نبی علیہ السلام نے فرمایا بعثت انا والساعۃ کہاتین. آپ نے میں دو انگلی ملا کے فرمائے میں نبی بن کے آیا تے میں تے قیامت ہی میں کٹھے ہیں. یعنی میں تے میرے بعد بیا نبی نواں نہ آسی، میرے بعد آسی تا قیامت آسی. سچے اے جرے وچ کوڑے موڑے آئے ودن دجال اے جھوٹے نبی. استغفر اللہ، اللہ انہیں دے شر کنے بچاوے. اچھی آمین آخ. اے مرزائی شرزائی اے قادیانی شادیانی جھوٹے ہیں کہ نا. بول چاہ ہاتھ کھڑا کر چاہتا ہے نا سونے نبی دی غلامی چاہ ونجے. نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت محمد مصطفیٰ، افضلیت محمد مصطفیٰ، عقیدہ ختم نبوت. ایک بی گال توجہ کرائے. بی گال ختم نبوت دا معنی اے ہے وہ ایک کوٹت دو والے سمجھو. ختم نبوت دا معنی اے ہے سونے نبی تو بعد نواں نبی بھی کوئی نہیں تے سارے نبی سائیں تو بعد معصوم بھی کوئی نہیں. کچھ سمجھ آئیے؟ میں تک وعدہ بیٹھا جو بڑے وائرس آئے ودن تے میں ویکسین چاہی ودا. سمجھ آئیے؟ صحیح تے بعد نبی کوئی نہیں، صحیح تے بعد معصوم. بول چاہ سنے نبی دے بعد نبی کوئی نہیں، نبی تے بعد کہیں تے وحی آ سکتی ہے. بولو نبی تو بعد کہیں تے کتاب آ سکتی ہے. بول چاہ کچھ نیا لیلا. حضرت نبی تو بعد کہیں دے کلو جبرائیل آ سکتے. اچھی اللہ حضرت نبی معصوم ہے، نبی تے معصومیت ہی مک گئی ہے تے نبوت ہی مک گئی. سچے اچھی اللہ مل کے اللہ زون اللہ. حضرت نبی علیہ السلام ختم نبوت دے تاجدار ہیں. پیارے آقا تساں تا ختم نبوت دا تاج پا کے آ گیا. جناب دے بعد امت دی رہنمائی کی میں تھی سی. حضرت پر توجہ، حضرت نبی نے فرمایا میرے بعد نما نبی کوئی نہ سی لیکن میرے بعد میرے خلفاء آسن. کون آسن؟ پوری توجہ کر بے، پوری توجہ. نظریے دی گل پیا کرے نا متوتے کو کوئی نہ دسے. میرے بعد میرے کون آسن؟ خلفاء آئین. سعید بعد سعید خلیفہ جانشین بن گئے میرا پیر ابو بکر صدیق. سچے توجہ کر کوٹت دولا توجہ کر. حضرت ابو بکر نبی دا صحابی سچا، حضرت ابو بکر نبی دا شاگرد سچا، حضرت ابو بکر پہلا مسلم سچا، حضرت ابو بکر پہلا مومن سچا، حضرت ابو بکر نبی دا جانشین سچا، حضرت ابو بکر خلیفہ بلا فصل سچا. میرا پیارا حضرت ابو بکر صدیق دی خلافت ختم نبوت دی وڈی دلیل ہے. اگر پیغمبر آخری نبی نہ ہوں دے ابو بکر کدیں خلیفہ نہ بندا. ابو بکر دا خلیفہ بننا اس بات دی دلیل ہے حضرت پیغمبر تے نبوت پوری تھی گئی. ٹھیک ہے. پہلا خلیفہ کون؟ چھکیا لا یار میں نہیں آدھا پاک پیغمبر دا اپنا ارشاد گرامی ہے.
تفسیر کمی والا نقل پیا کریں دے. حضرت ابی نے اپنی گھر والی حضرت حفصہ نو فرمایا حفصہ میں تینوں گل دساواں یا رسول اللہ ضرور فرماؤ. آپ نے فرمایا حفصہ ان ابا بکر یلی الخلافۃ من بعدی ثم بعدہ ابو کے میرے بعد خلافت دا والی ابو بکر ہے, ابو بکر دے بعد تیرا بابا. بی بی نے عرض کی تھی یا رسول اللہ من اخبرکا کہیں خبر دیتی کہیں فیصلہ کیتا. حضرت ابی نے فرمایا حفصہ نبأنی العلیم الخبیر, علیم خبیر خدا فیصلہ کیتے میرے بعد خلافت دا والی ابو بکر ہے تے ابو بکر دے بعد عمر رہے. پہلا خلیفہ صدیق اکبر ہے. بول یار سائیں اپنے سامنے مسلح تے کھڑا ہے بولتا ایک بھی گال تھوڑی سنو پیچھے میں اگلی گال تے چلنا. توجہ فرمائی بیٹھے ہو تو سنیے حضرت نبی علیہ السلام کو اللہ معراج کرائیے جلے سائیں آسمانے تے گئن خدا نبی دے استقبال واسطے نبییں دی جماعت سڈوائیے. سارے نبیوں آؤ اج میرا محبوب پہ آندے. واہ سونا تری کیا شان ہے, سونا تری کیا عظمت ہے, سونا تری کیا فضیلت تے افضلیت. اس واسطے تے میرے اکابر علماء دیوبند پیغمبر کو سارے نبی کنے افضل تے اچا پہ منیندل. میرا عقیدہ میرے وڈے بزرگ نا عقیدہ میرے نانا بزرگوار علامہ عبدالستار توسوی دا عقیدہ, شیخ الاسلام حضرت مدنی دا عقیدہ, حضرت شیخ الہند دا عقیدہ, حضرت گنگوہی تے حضرت نانوتوی دا عقیدہ, تمام اکابر اہل سنت دا عقیدہ. مدنی کریم 14 طبقہ نے سردار, دعا جہاناں دے سردار, نبیاں تے رسولہ نے سردار, نور تے بشر دے سردار, اولین تے آخرین نے سردار. کارخانہ کائنات دے اندر پاک پیغمبر جیسی ہستی نہ آج تک پیدا تھی نہ قیامت تک پیدا تھی سی. بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر سونے دا درجہ رب تو گھٹے تے رب دی ساری مخلوق تو وعد دے. یہ چوار کو کہیں بیماری ہے یہ کیا نہیں تو ہی اٹھی ونتے کوئی نال گھن ون دوہیں ونجو اٹھو ونجو اٹھو. نبی علیہ السلام آسمانے تے گئے نبی استقبال کیتے سچے. نماز دا جو ٹائم تھی گئے جبرائیل بانگ دیتی ہے. جبرائیل تو بانگا بان اللہ کیری بانگ نے ماں یہ سارے آ گئے. اللہ فرمائے جتا میرا محبوب آوے بیتا بے نبییں دی بانگ نہیں چل دی. سچے بول یار ان بانگ چلسی تا سوڑے محمد کریم علی چلسی. سچے الواہ یار افسوس وقت کا نہیں ورنہ میں کئی موتی تک بے جمنا چاہتا ہمیں. اسا جی میں سائیں دی افضلیت دے قائل ہیں ان جی میں سائیں دی نسبت نال ہر شے دی افضلیت دے قائل ہیں. پتہ نہیں سمجھ آنی پی جانی پی سمجھ آنی جس میں سائیں دی افضلیت دے قائل ہیں اسے سائیں دی نسبت نال ہر شے کو افضل منینے ہیں. شاید تک کو گل میری سمجھ نہیں آئی. میرا پیارا توجہ چا فرما جی میں میرے نبی دا درجہ باقی نبی کنے اچا میں نبی دی حدیث دا درجہ باقی نبی دی حدیث کنے اچا جی میں سارے نبی دا درجہ باقی نبی کنے اچا میں نبی دی جماعت دا درجہ باقی نبی دی جماعت کنے اچا جی میں سارے نبی دا درجہ باقی نبی کنے اچا میں نبی دی ازواج دا درجہ باقی نبی دی ازواج کنے اچا جی میں سارے نبی دا درجہ باقی نبی کنے اچا میں نبی دے طریقے دا درجہ باقی نبی دے طریقے کنے اچا جی میں سارے نبی دا درجہ باقی نبی کنے اچا میں نبی دی سنت دا درجہ باقی نبی دے عمل کنے اچا جی میں سارے نبی دا درجہ ساری کائنات دے نبی کنے اچا میں میرے نبی دی اہل بیت دا درجہ باقی نبی دی اہل بیت کنے بھی اچا. کاغذ قلم چاہیے ودی تو لکھ ون نہ تو دل تے لکھ ون. دسی لوگوں کو توسوی آیا حاج عقیدہ دس گئے حسن بن نبی دے نواسے مگر میرے نبی دے نواسے حسین دی برابری کوئی نہیں کرت. کچھ سمجھ آئیے الوینا نہیں میں حسن باقی نبی دے صحابہ توجہ حسن باقی نبی دے صحابہ میں سب دا احترام کرے نا. حضرت نبی علیہ السلام نے عام فرمایا اللہ نے سارے نبیوں کو صدیق عطا کیتے تے میں نوں بھی صدیق عطا کیتے لیکن ساری کائنات دے صدیقین جمع کر حضرت نبی نے فرمائے سارے صدیقین کٹھا کر میرے صدیق دی برابری نہیں کریں دے. سچے الواہ یار
حسن نبی یا ازواج میں انکار نہ کریں دا لیکن میرے نبی دی ازواج دی برابری نہیں وے کریں گے آئے ہائے کوٹا دوالا تک کیا کیا رسا میں میرے نبی جا گھر والا مومنے جا ماوائن ہے بولو یار النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم اللہ فرمائے میرے نبی جا بیویاں مومنے جا کیا ہے اللہ یار مومنے جا کیا ہے کیا خیال ہے کیا خیال ہے جیڑی عورت کہیں نبی دے نکاح وچ آونجے مومنے دی ماں نہیں بن دی استغفر اللہ لا حول ولا قوت اتھا تو روز میرا آواز ہونا چاہیے ہے بھائی اتھا تو ستانی تروڑی بیٹھے ہو تس وقت بھی ویکسین آ گئی ہے آوے توجہ ہے پکا میرا پیارا حضرت آدم دی بیوی توجہ کر توجہ خاص کر لکھے پڑھے حضرات تعلیم یافتہ حضرات علم والے حضرات مطالعے والے حضرات ذوق والے حضرات نظریات والے حضرات توجہ کریں حضرت آدم دی بیوی ہے لیکن مومنہ دی ماں نہیں تو ٹائم نہیں پہ دے سمجھ نہیں آتی گل تو ٹائم دو اللہ دا واسطہ ہی وے ٹائم دو لیکن نظریاتی بندے کو ٹائم دو سیکا بندے کو ٹائم دو معتبر علماء نال تعلق قائم کرو حضرت آدم دی بیوی ہے لیکن مومنہ دی ماں نہیں حضرت ابراہیم دی بیوی تہے لیکن مومنہ دی ماں نہیں حضرت موسیٰ دی بیوی تہے لیکن مومنہ دی ماں نہیں حضرت عیسیٰ شادی کوئی نہیں کی تھی جلے آسن شادی کرے سن حضرت دی بیوی تا ہو سی لیکن مومنہ دی ماں نہیں اللہ پاک نے اپنے حبیب کو شان عطا کی تھی جڑے عورتاں میرے نبی دے نکاح وچ آئیں صرف یہ بیبیاں مومنے جا ماوائن مخصوص شان ہے مخصوص ہر عورت مومن دی ماں نہیں کچھ سمجھ آنی بیٹھی اما خدیجہ اما سودا اما عائشہ اما حفصہ اما ام حبیبہ اما ام سلمہ اما زینب اما میمونہ اما صفیہ اما جویریہ اما دوجی زینب نبی جا 11 ازواج مطہرات پوری کائنات دے مومن جا ماوائن سچے انہیں دا انتخاب اللہ آپ کیتے کہیں کیتے بلکہ اللہ سے فرمائے میرا پیغمبر انہیں کو ہن تبدیل ہی نہیں کرنا انہیں کو تبدیل اور پیغمبر دے بعد انہیں دے نال امتی دا نکاح بھی جائز کوئی نہیں گل سمجھ آئیے انہیں کو بدلنا بھی نہیں کچھ سمجھ آئی ہے یا نہیں سمجھ آئی نبی علیہ السلام دی ایک گھر والی ہے انہوں نے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی بیٹی ہے تو سا نہ جان دے ہو ابو بکر دی بیٹی عائشہ ہے عمر دی بیٹی بی بی حفصہ ہے رضی اللہ تعالی عنہ اس سیدہ حفصہ نبی دا حرم ہے نبی دا بھرم ہے ساری روحانی اماں ہے ایک دفعہ اتفاق ایسا تھا کوئی موقع آ گئے کہ نبی علیہ السلام نے بی بی حفصہ کو ایک طلاق دے دیتی کوئی وجہ ہو سی میں دا اللہ شان اچھی کرنا چاہتا ہا گل سمجھ آئیے صحیح ایک طلاق چلی تھی بی بی بڑی پریشان ہے رات کو روندی رہی ہے پتہ نہیں میں کنے کوئی کوتا ہی تھی گئی ہے حضرت پیغمبر میں کو طلاق چلی تھی ہے حضرت نبی علیہ السلام سویرے تشریف کھیلنا ہے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمائے حفصہ پریشان نہ تھی میرے کلو جبرائیل آئے اللہ پاک دا پیغام کھیلنا ہے اللہ پر فرمائے میرا پیغمبر راجے حفصہ تا حفصہ دی طرف واپس رجوع کرو حفصہ دی طرف التفات کرو یا اللہ کیا وجہ فرمائے میرا پیغمبر فَإِنَّهَا صَوَّامَةٌ قَوَّامَةٌ اے روزہ رکھن والی بی بی ہے عبادت کرن والی بی بی ہے سارا دن روزہ رکھیں دیئے ساری رات مسلح تے گزریں دیئے میں خدا تقدیر دی قلم نہ لکھے فَإِنَّهَا زَوْجَتُكَ فِي الْجَنَّةِ حفصہ جی میں دنیا بھی توڑی بیوی ہے جنتی جی توڑی بیوی ہو اندازہ کر ازواج مطہرات دی شان دا اندازہ کر شان دا کئی بدبختن بھونک دے ودن اللہ انہیں کو توبہ دی توفیق دے اچھی آمین آکھ یار عائشہ چنگی نہ ہوئے ہاں خدا نبی کو عائشہ دے گھر سماوے علیندہ نیوے یار نبی سیدہ جلے ویلے رحلت دا وقت آئے گھر عائشہ دا حجرہ عائشہ دا بستر عائشہ دا گود عائشہ دی تے سر پاک سونے نبی دا
یہ بی بی چنگی کائے نہیں؟ تیری بیوی چنگی ہے، میری بیوی چنگی ہے، نبی دی بیوی چنگی کائے نہیں؟ سوچے نا نہیں میں یار، اللہ نبی دے جسم تے گندی مکھی نہیں باون دینا، حضرت نبی کو بستر والی بیوی کی میں نہ پاک دینے، میں آدھا نبی پاک ہے، نبی دا رشتہ ہی پاک ہے۔ سچے چھکے اللہ زونر اللہ مل کے اللہ یار کیجری شان ہے اما عائشہ دی جو دشمن جو الزام چلائے جھوٹا خدا قرآن جا آیتاں پیا اتریں دے۔ اللہ اکبر کبیرہ، سورت نور پڑھ تیرا دل نور کنے بھریج ویسی اللہ کے جہاں ضابطہ پیش کر دیتے دنیا دے لوگوں سمجھے دے کیوں نہیں وے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات، پلیت عورتاں پلیت مرداں واسطے، پلیت مرد پلیت عورتاں واسطے، پاک عورتاں پاک مرداں واسطے تے پاک مرد پاک عورتاں واسطے، اولئک مبرؤون مما یقولون، میں خدا گواہی دینا میرے محمد جیسا پاک مرد کوئی نہیں، عائشہ جیسی پاک بی بی کوئی نہیں۔ نبی دا حرم ہے، نبی دا بھرم ہے، نبی دا لباس ہے، حضرت نبی دی رحلت تھئیے گھر عائشہ دا، بستر عائشہ دا، گوت عائشہ دی، حضرت پیغمبر دا جنازہ مبارک تھے حجرہ عائشہ دا، حضرت پیغمبر دی قبر مبارک بنی ہے گھر عائشہ دا، اون وقت کنے کھن کی آج تک 1400 سال تھی گئے رحمت والا نبی جتھا آرام پیا فرمے دے گھر عائشہ دا ہے جلے قیامت والے ڈی سونا اٹھ سی گھر عائشہ دا اس سچے اور صحیح فرمائے اے جنت دا ٹکڑا ہے۔ صحیح بخاری اچ موجود، مسلم اچ موجود، ترمذی اچ موجود، موطا امام مالک اچ موجود، صحیح ابن حبان اچ موجود، بلکہ امامی علماء اپنے کتابیں وچ نقل پائے کریں، حضرت علی دی روایت بھی نقل پائے کریں۔ حضرت علی رضی اللہ عنہ کہیں پوچھے دنیا دے اتے مقدس ترین خطہ کیڑا ہے؟ انہیں فرمائے مقدس ترین خطہ عائشہ دا گھر ہے۔ حضرت کیا وجہ؟ آپ نے فرمائے وجہ ہے دے دنی وے جو رحمت والا نبی آرام پہ فرمے دے تے رحمت وسطی کھڑیے تے 70,000 ملائکہ روزانہ بارگاہ نبوت حاضر تھی کہ صلاۃ و سلام عرض پہ کریں دن تے رحمت دا نزول پیا تھی دے تے پہرا لگا پہ خدائی۔ اور صحیح فرمائے جلے قیامت دنیا سی میں اتھو اٹھساں ابو بکر عمر ڈوہیں میرے نال حسن۔ یہ تو معلوم تھی دے نبی بھی جنتی ستا پہ ابو بکر عمر ہی جنتی ستے پہ سچے اللہ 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 میں نہیں پیادا جو جنت ہے میرا آقا آپ ارشاد فرما گئے جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، میرے گھر تے میرے منبر دے درمیان والا ٹکڑا اے جنت دا باغ ہے، یعنی میرا مصلی بھی جنت ہے، میرا منبر بھی جنت ہے، عائشہ دا گھر بھی جنت ہے، میری قبر بھی جنت ہے تے ابو بکر عمر جا قبر بھی جنت ہو سن۔ اللہ تک کو منن دی توفیق دے وے اچھی آمین آکھ۔ بہرحال میں جرا موضوع شروع کیتے او گل پوری کروں۔ حضرت طبی صحیح فرمائے میں ختم نبوت تاج پا کے آیا، میرے بعد نواں نبی نہ آسی، میرے بعد میرے خلفاء سن، پہلا خلیفہ ابو بکر صدیق سچے، دوجا خلیفہ حضرت فاروق اعظم، تریجا خلیفہ حضرت عثمان ذو النورین، چوتھا خلیفہ حضرت علی المرتضیٰ رضوان اللہ علیہم اجمعین۔ ابو بکر بھی سچا، عمر بھی سچا، عثمان بھی سچا، علی بھی سچا، ابو بکر بھی کامیاب، علی بھی کامیاب، ابو بکر بھی جنتی، علی بھی جنتی سچے۔ ہن توجہ کرو جری گال ضروری کرنی ہے او میں ہن شروع پیا کرنا حالی تمہید ہائی کروں چاہ حضرت میں کو ٹائم ڈسائے ٹائم زیادہ نہ تھی ونجے میرے دوست و بزرگو حضرت نبی دو بعد خلافت شروع تھئیے، خلافت واسطے خلفاء آئین، خلفاء جا کچھ صفات ہن، انہیں صفات تے جرا پورا اتردہ گئے، او مسند خلافت تے آندہ رہے، سلسلہ ایمیں چلدہ رہے۔ خلفاء راشدین 4 حضرات ہن، انہیں دے بعد خلیفہ بن گئے امام حسن رضی اللہ عنہ۔ کون بن گئے؟ اللہ او یار حضرت حسن رضی اللہ عنہ دے بعد خلیفہ بن گئے حضرت معاویہ رضی اللہ عنہ۔ حضرت معاویہ تو بعد اقتدار تے آ گئے یزید، کون؟ الوچا،
وہ جو ہی کرسی تے آئے وہ پہلے پیغام بھجوائے جو حجاز والے میری بیعت کرن، جب تک حجاز والے بیعت نہیں کریں دے میری حکومت تکڑی نہیں تھی دی، بلکہ میری حکومت قائم ہی نہیں تھی دی، میری حکومت ڈھائے پوسی اے جڑے حکمران ہوندے نا شو دے ودے تا ایڑے راند نہیں میں انہیں کو رات کو نیندر شیندر کہے نہیں بیان دی تُسا کوٹو دوالے چنگے اور رات کو اپنا منج دا کھیری پیتا تے بس خراٹے مار کے سٹا وہ سویرے وال اٹھا اے وڈے لوگا کو نہ ڈٹھا کرو نہیں شو جندہ حال بہت پتلا ہوندوے اللہ رحمت جلے ساکوں سمن نہیں دیں دے بجلی نہیں دیں دے وقت آپ کو نیندر آس رہے علیندہ نہیں وے مخلوق اللہ دا کمبا ہے انہیں دی آہ لگ دیئے نہیں لگ دی بول یار اچھنے بولندہ بہرحال اقتدار تے یزید آ گئے یزید نے مدینے دے گورنر کو خط لکھے پیغام بھیجس کہ اتھو دے نامی گرامی وڈے دو بندین ایک حضرت نبی دا نواسائے امام حسین ایک ابو بکر صدیق دا نواسائے عبداللہ بن زبیر انہیں کو آنکھ میری بیعت کر رہے ہیں گورنر دا پیغام آ گئے ملاقات تھی گئی حضرت حسین رضی اللہ تعالیٰ حضرت حسین فرمائے گورنر صاحب اگے تک کدہ ہی نہیں وے ملے آج پائے مل دے ہو وہاں کسی میں معاملہ آ گئے کہ خط آئے حضرت معاویہ فوت تھی گئے یزید اقتدار تے آ گئے او آدھے میری تساں بیعت کرو میں تہوں تو انال رابطہ کی توجہ ہے پوری توجہ کر بھائی میں بہت قیمتی گل کرنا چاہنا ہم افسوس ہے ٹائم ہی کائیں نہیں حضرت حسین دا ذکر تا ہر کوئی کریں دے مگر حسینی فکر کوئی نہیں دسیں دا بلکہ میں آدھا لوگوں کو پتہ ہی کہیں نہیں حسینی فکر دا میرے پیر حضرت امام حسین رضی اللہ عنہ نے فرمائے گورنر صاحب اپنے یزید کو آنکھ چاہم میں تیری بیعت نہیں کریں دا میں تیری بیعت بول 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 اول رابطہ کیتے عبداللہ بن زبیر نال حضرت عبداللہ بن زبیر فرمائے جیری گل حسین کیتی ہے سچی کیتی ہے میں حضرت حسین دا حامی ہاں حضرت حسین دا ہم نواہ ہاں یزید کو آکھو میں بھی تیری بیعت نہیں کریں ان پوری توجہ کر بے تک کوئی نہیں رسیندہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے یزید دے بارے جرا موقف اختیار کیتے ان دی پہلی تائید کرن والا سادے ابو بکر صدیق دا نواسا ہے تک پوری گال تا رسیندے نہیں سڑدہ بیٹھیں انہا نا کیا ہا حضرت عبداللہ بن زبیر انہیں بزرگ انکار کر دیتا جرے والے انکار کیتا اتھا تا کھل بلی مچ گئی اتنے بڑے لوگ اگر ساری بیعت نہیں کریں دے وقت ساری حکومت کو خطرہ پائے گئے ساری حکومت تا نہیں قائم تھی دی اتنا مضبوطی نہیں تھی دی کہیں ملے ڈھائے پوسی چنانچہ بڑی پریشانی تھی گئی حضرت حسین کنے پوچھن لگے کیا وجہ آپ نے فرمایا میں تا پہلے دن انکار کر دیتے جلے یزید دا نہ آیا ہا میں پہلے دن آکھا ہا اے خلافت دا مستحق کائنی خلافت یا کچھ شرطائن اے نبوت دی خلافت ہے میرے نانے دی خلافت ہے کوئی عام خلافت نہیں ہر بندہ ای مقام تے نہیں آ سکدا وہ آسی جرا خلافت دے اہل ہووے سمجھ آنی پہ گال مدھک جزی میں عرض کرے سان زیادی تفصیل دا ٹائم نہیں لوگ ہیں دریافت کیتا حضرت کیا وجہ تو سب کو خلافت دا اہل کیوں نہیں سمجھیں دے میرے پیر حضرت حسین نے فرمائے پہلی غلطہ ہے صحابہ دا دورے صحابہ موجودن صحابہ بچو خلیفہ ہوئے یزید آدھے میری بیعت کرو یزید صحابی کائنی سمجھ آئیے پہلی گال تا اے ہے افضل لوگ موجودن اعلیٰ لوگ موجودن برتر لوگ موجودن اولا لوگ موجودن علم والے موجودن تقوی والے موجودن خلیفہ انہیں وچو ہوئے یزید کیوں کچھ سمجھ آنی بیٹھی نہیں سمجھ آئی بلکہ حضرت دی گل کو ذرا کھولا چاہا کھول دے ماں تک وقت کوئی نہ ڈسے سی میرے بغیر حضرت امام حسین رضی اللہ عنہ نے فرمایا حضرت ابو بکر مسجد خلافت آیا اساں بیعت کی تھی ابو بکر صحابیہ حضرت عمر خلافت آیا اساں بیعت کی تھی عمر صحابیہ حضرت عثمان خلافت آیا اساں بیعت کی تھی عثمان صحابیہ حضرت علی خلافت آیا اساں بیعت کی تھی علی صحابیہ حضرت حسن خلافت آیا اساں بیعت کی تھی او صحابیہ حضرت معاویہ خلافت آیا اساں بیعت کی تھی معاویہ صحابیہ یزید جو دے بیعت کر رو یزید صحابی نہیں اس واسطے میں حسین بیعت نہ کریں دا کوئی نکتہ سمجھ آیا ہے بولیں دا نہیں میں زولنا نہیں بولیں دا
بس حضرت رضی اللہ عنہ نے اپنا جرا موقف پیش کیتے میں ان دی ہک جزی عرض کر دیتی ہے باقی وقت کی تھئی مل سوں تو میں تفصیل عرض کرے ساں حضرت حسین رضی اللہ عنہ آخر تک ول این نظریے تے قائم رہ گئے آپ مدینے رہ گئے نظریہ ایوہا آپ مکے چلے گئے موقف ایوہا صحابہ نال گفتگو چل دی رہی ہے موقف ایوہا کوفے والے خط لکھ ریتن دھوکے دار ہن کہ تساں آؤ اسا تہاڈی بیعت چا کرے سوں حضرت انہیں تے اعتماد چا کیتا عالم الغیب اللہ او بندے خط لکھن والے غدار ہن اتھو دے سبئی جھوٹے ہن حضرت اعتماد کر کے عراق تے کوفہ تشریف گھن گئے حضرت حسین دا موقف ایوہا جلے کربلا پہنچن موقف آپ دا ایوہا جلے ویلے گورنر دے امال لال گفتگو تھئیے انہیں دریافت کیتے جو کینے آئے ہو حضرت فرمائے لوگے میں کو خط لکھن میں اس واسطے آیا میں لڑائی واسطے نہیں آیا میں جنگ واسطے نہیں آیا اصلاح واسطے آیا خلافت واسطے آیا سنت واسطے آیا شریعت واسطے آیا میں آدھا میرے نانے دے کلمے والا نظام نافذ تھی وے ایک جملہ بھی دسینا میں موجود بندہ تو نہیں لیکن میں جملہ دسینا آج کل کئی نادان سارے سادے صوفی ودن ختم شد اے آدھے ودن ہنیں سیاست دا اسلام نال کی ہاں تعلق ہے استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ میرا یہ موضوع بھی نہیں میں سیاسی بندہ بھی نہیں لیکن ایک جملہ دسینا میرا بھائی توجہ کر میں آدھاں اگر سیاست اسلام دا حصہ کائی نہیں حضرت حسین کربلا کیا کرن گئے ہن وہ کچھ سمجھ آئی ہے اللہ کرے گال تک کچھ سمجھ آوے اوہ اللہ دا بندہ علماء تے اعتماد کیتا کر بزرگیں تے اعتماد کر اے علم والے لوگن سمجھ والے لوگن اے سیاست دین دا حصہ ہے اگر حصہ نہیں پیغمبر ہجرت کر کے مدینے کیوں گئے اگر حصہ نہیں بدر کیا ہا اگر حصہ نہیں احد کیا ہا اگر حصہ نہیں خندق کیا ہا اگر حصہ نہیں حدیبیہ وچ کیا ہا اگر حصہ نہیں مکہ فتح کیویں تھے اگر اے حصہ نہیں حضرت پیغمبر تبوک کیوں پہ ویندن اتنی بڑی طاقت نال کیوں پہ ٹکریندن میرا پیارا سیاست دین دا حصہ ہے غلط فہمی دے اندر مبتلا نہ تھی عقائد بھی اسلام والے عبادات بھی اسلام والا نظریات بھی اسلام والے معاملات بھی اسلام والے اخلاقیات بھی اسلام والے اور ساری سیاست بھی اسلام والی ٹھیک ہے تو حضرت امام حسین رضی اللہ عنہ فرمائے انہیں سجن میں آیا انہیں آکھے ابن زیاد آدے اسبی گل نہیں سن دے سارا تحق کو مطالبہ ہے حسین کو آکھو بیعت کر رہے آپ نے فرمائے بیعت کر رہا تو اتھائی کر رہا مکے کر رہا مدینے کر رہا میں پہلے دی انکار کر دیتے یزید خلافت دے اہل کائنی ان اندر خلفاء والا صفتہ کائنی میں ان دی بیعت نہ کریں دا میں کل بھی انکار کیتے اج بھی انکار کھڑا کریں دا میں بیعت نہ کریں دا جرے مذاکرات ہیں لمبا حال ہے تفصیل دا ہن وقت نہیں بہرحال او بیاں گلاں کرن لگ گئے بالآخر عادل ابن زیاد آکھے حضرت حسین کو آکھو بیعت کرے نہیں تو بیعت کر ورنہ لڑائی واسطے تیار تھی حضرت فرمائے میں لڑن واسطے آیا تو نہیں نہ میں لڑائی کر کے آیا نہ میرے کول فوج ہے نہ میرے کول اسلحہ ہے نہ میرے کول افراد میں تو اصلاح واسطے آیا صلح واسطے آیا خام خواہ تساں لڑ دے ہو ول میں نبی تے علی دا غیور ہاشمی خونا میں بھی ول پچھو تے نہیں ہٹدا اول مقابلہ تھی سی ازل سے رچ گئی ہے سر بلندی میری فطرت میں مجھے بس ٹوٹنا آتا ہے جھک جانا نہیں آتا میرے دوست بزرگوں حضرت حسین اندر سے ڈٹ گئے حتیٰ کہ حضرت نے بہت بڑی قربانی پیش کر دی تھی حضرت حسین نے بہت سارے مسئلے حل کیتن تسا حالی ہک مسئلہ سمجھو او مسئلہ اے ہے حضرت امام حسین رضی اللہ عنہ فرمائے اسلام توجہ اسلام دے اندر تکیے دی گنجائش کائنی اگر تکیہ ہوئے ہا تو میں ضرور کر رہا نہیں پیا سمجھیں دا آج کل کئی لوگ بدیادن ہنی علی ڈردہ ہا نعوذ باللہ ابو بکر دا زور ہا پیچھے بیعت کی تھی اس تکیہ کر کے انا للہ وین عمر دا زور ہا پیچھے تکیہ کر کے بیعت چا کی تھی میں کہ علی تکیہ کر کے تقریباً 20-25 سال ابو بکر عمر عثمان دی بیعت ہی کریں دے تکیہ کر کے انہیں دے نال ہی ودے تکیہ کر کے نمازاں ہی پڑھ دے معاذ اللہ جہندہ بابا تکیہ کریں دے انہا بیٹا حسین تکیہ کر کے یزید دی بیعت کیوں نہیں چا کریں دا اگر حضرت حسین بیعت کر رہا میرے خیال ہے جان ہی بچے ہا حسین دا خاندان ہی بچے ہا بلکہ حضرت جرش منگن ہا دے وے ہا
یزید دے ویا کے نا اور یار تورے کو ممبر آندے نہیں ووٹ منگن تو سا کیا دیو گلی بنا دے سڑک بنوا دے نلکا لوا دے گیس لوا دے میرے پتر دی نوکری لوا ہے نا پھر جو کوڑا سچا وعدہ کر دیں ہاں یار کر دینے ہیں کر ہی دیں کئی گلیاں بنا دیں سڑکاں بنا دیں بجلی لوا دیں گیس منگوا دیں جی گیس دا پائپ تے لوا دیں گیس آوے تے بھامے نہ آوے کیا خیال ہے مارکا الیندہ نہیں میں نوکری شوکری بھی حالی لوا دے سن وہ جلے بے مارکا سن وہ تیرے پتر کو گھر بھیجے سن یہ علیحدہ بات ہے لیکن بہرحال وقتی طور تے تک گل منیج ویندی ایویں ہے کہ نا تے اگر تکیہ ہوئے حضرت حسین نہیں کر رہا جرشے منگے ہا وہ تو اون زمانے دا یو ہا میرے خیال ہے یزید ہر شے پوری کر رہا لیکن حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے بڑی جرت دا مظاہرہ کیتے دینی حمیت دا مظاہرہ کیتے حضرت نے بہت بڑی قربانی دیتی ہے لیکن یزید دے ہاتھ نہیں رکھا سچے اچھی بول یار چھکے بول یار وہ بار بار اصرار کریں دے رہ گئے بیعت دا تقاضا کریں دے رہ گئے میرے پیر حضرت امام حسین نے فرمائے حسین دا تیر تے آ سکدا تلوار تے آ سکدا خنجر تے آ سکدا نیزے تے آ سکدا لیکن ظالم تے فاسق فاجر تے ہاتھ تے نہیں آندا کٹا کر سر شہ کربو بلا نے یہ بتایا ہے در باطل پہ جھک سکتی نہیں مومن کی پیشانی وطن قربان کرے سا جائیداداں قربان کرے سا خیشاں کارب قربان کرے سا لیکن ظالم دی حمایت کوئی نہ کرے سا معاہدہ حسین تیری جرت کو سلام ہے اسا حضرت حسین دے حامی ہیں اسا دے حسین سچا حسین دا موقف سچا حسین دا پروگرام سچا حضرت حسین دا سچا اسا سنی حضرت حسین دی غلامی وچ رہنا چاہتے ہیں اسا سنی حسین دے کٹھے جنت وڑنا چاہتے ہیں سارا یزید نال کوئی تعلق نہیں سچے یار سارے علماء اج تک غلط کو غلط آہدن برے کو برا آہدن ظالم کو ظالم آہدن مرزائی کو مرزائی آہدن یہودی کو یہودی آہدن میاداں اے حسینی جذبے دا اثر ہے پتہ نہیں میں کیا کھڑا آدھاں اے حضرت حسین دا دیتا ہویا سبق ہے جنہوں تے میرے اکابر اج تک قائم ہیں الحمدللہ اسا صحیح کو صحیح آکسوں غلط کو غلط آکسوں اچھے کو اچھا آکسوں برے کو برا آکسوں یہودی کو یہودی آکسوں مرزائی کو مرزائی آکسوں مسلمان کو مسلمان آکسوں ٹھیک ہے ایسا کو سبق پیر حسین دے گئے ایسا کو سبق حضرت حسین دا دیتا ہوئے اللہ سا کو این سبق تے قائم رہن دی توفیق دے اچھی آمین آخ یار کیجری گالے حسین مدینے جا نمازاں چھوڑا ہے حسین مکے دے طواف چھوڑا ہے حسین نانے دی قبر چھوڑا ہے حسین اتھو دا آرام چھوڑا ہے کوئی معمولی گال ہے حضرت اتنی بڑی شان اتنی بڑی سیادت اتنی بڑی عزت عظمت صحابہ دی محبت چھوڑ کے ان جنگل تے صحرا دے اندر آیا دوش پر جس کو نبوت نے بٹھایا وہ حسین دوش پر جس کو نبوت نے بٹھایا وہ حسین سید اہل جنہ جس کو بنایا وہ حسین ہر کے تھا حلقوم جس کا بوسہ گاہ مصطفیٰ دل لبھاتی تھی نبی کا جس کے بچپن کی ادا آ کے دیکھو کربلا کے دشت ہے بتناک میں خون میں ڈوبا ہوا لیٹا ہے کیوں کر خاک میں کہ سنا حسین تو نبی دے موجھیں تے سواجاں کرے نہ ہمیں کربلا دے میدانی کی میں آئی میرے پیر حسین فرمائے نانے دے دین واسطے اللہ سا کو صحابہ دی محبتی دے وے تے اہل بیت دی محبتی دے وے اچھی آمین آخ ساتھی پرچان لکھ دے پانی یار پرچان دا ٹائم تا ہے کائنا پتہ نہیں کیا پیاد ہے میری سمجھ کو لو باہر ہے یہ بندے دا سوال کو یاد ہے عجیب غریب سوالات ہیں یہ آدھے ہیں علی تے معاویہ کیا فرق ہے علی نبی دا رشتہ دار ہے معاویہ نبی دا رشتہ دار ہے سونا علی نبی دا داماد ہے حضرت معاویہ نبی دا سالہ ہے تیرے سالے چنگے ہیں نبی دا سالہ گندہ ہے علیندہ نہیں میں اور بیا رشتہ تھا کدساں بیا رشتہ تھا کدساں حضرت معاویہ حضرت نبی دا سالہ ہے حضرت معاویہ حضرت نبی دا سانڈو بھی لگ دے حضرت معاویہ حضرت امام حسین دا سورا لگ دے ڈسکی میں چھوڑوں معاویہ دی بھانجی
حسین دی گھر والی جندا نا بی بی لیلا ہے، اون کنے حضرت دا بیٹا پیدا تھے جندا نا علی اکبر ہے. علی اکبر حسین دا شہزادہ ہے، کربلا دا شہید ہے، علی دا پوترا ہے، معاویہ دا دوہترا ہے. اے چشم اشک بار ذرا دیکھ تو صحیح، یہ گھر جو بہ رہا ہے کہیں تیرا گھر نہ ہو. باقی غلط فہمی جنرا تے کو لوگیں دھوکا دے دیتے. میرا پیارا حضرت علی نبی دا صحابی، حضرت معاویہ بھی نبی دا صحابی، حضرت علی نبی دا شاگرد ہے، حضرت معاویہ بھی نبی دا شاگرد ہے. علی بھی جنتی ہے تے معاویہ بھی جنتی ہے. سچے البتہ ہک جرا وچ کنڈا کھڑے میں وہ کٹ چھوڑا او تے کو دھوکھا دیتے نے کہ علی دے معاویہ دا اختلاف تھی گیا. ہاں اس واسطے فیصلہ کر میرا پیارا، میں کون ہاں فیصلہ کرن والا؟ اگر امام نماز دے وچ بھول ونجے نا، امام نماز وچ بھول ونجے، غلطی کر کھڑے، لکمہ کون دیں دے؟ بولو جڑے گلی تو ٹپ دے پہن او دے سکتا لکمہ او دے سی جرا جماعت بھی شامل ہے. صحابہ دا معاملہ ہے، تبصرہ کر رہے تا کوئی صحابی کر رہے، میں تا غیر صحابی ہاں، میں کو تو تبصرے دی اجازت نہیں. سچے باقی جرے اختلاف دی گل ہے او بھی سمجھ کے ونج میرا پیارا، تو سمجھی ودی کو انہیں دے عقیدے دا اختلاف ہا، عقیدے دا اختلاف نہ ہا، علی تے معاویہ دے درمیان نظریے دا اختلاف نہ ہا، توحید دا اختلاف نہ ہا، رسالت دا اختلاف نہ ہا، ختم نبوت دا اختلاف نہ ہا، آخرت دا اختلاف نہ ہا، کلمے دا اختلاف نہ ہا، نماز دا اختلاف نہ ہا، حج دا اختلاف نہ ہا، روزے دا اختلاف نہ ہا، قرآن دا اختلاف نہ ہا. دوہیں دا عقیدہ ہک ہا، دوہیں دا کلمہ ہک ہا، دوہیں دا عمل ہک ہا، دوہیں دی نماز ہک ہائی. اختلاف تھی گیا ہا ہک مسئلے دے اندر، او مسئلہ سیاسی ہا، ان دے وچ رائے دا اختلاف تھی گئے، ورنہ علی بھی مومن ہے، معاویہ ہی مومن ہے. تیرا بھرا نال اختلاف تھی ونجے کیا خیال ہے ابے دے نسب جو کون باہروں نکل وے سی؟ بولے نہ نہیں میں ہوں بول یار. چلو تیرے پترا پتی لڑ پوین تو ہک پتر کو اپنے نسب جو کٹ چھوڑے سے، بولے نہ نہیں میں جائیداد کرے محروم کر چھوڑے سے. اللہ دا بندہ رائے دا اختلاف تھی ویندے، غلط فہمیاں تھی وینن، مغالطے تھی وینن. ایتا صحابہ ہیں، ایتا صحاب میاداں حضرت فاطمہ تے حضرت عباس دا جھگڑا تھی گئے تے کتر سیندے نہیں. حضرت عباس بی بی فاطمہ کنے مطالبہ کی تے، عباس نبی دا چاچا ہے، عباس علی دا چاچا ہے، حضرت فاطمہ دا ڈاڈا لگ دے، بی بی فاطمہ نال جھگڑا تھی گئے. بی بی دے کولو پیغمبر دے 7 باغ ہن، فرو کافی دے اندر موجود ہے. حضرت عباس مطالبہ کی تے، میری پیاری بیٹی، میری پوتری، اے جیرے باغ نبی دے تیرے کولو ہیں، نبی دی ناری نہ اولاد کائن آئی، میں نبی دا چاچا ہاں، میں نبی دا وارث ہاں، انہیں باغ وچوں میرا حصہ میں کو دے. تو دا سچا کون ہے جھوٹا کون ہے؟ اللہ دا بندہ چاچا عباس ہی سچا ہے، سیدہ فاطمہ ہی سچی. سچے بولتا حضرت موسیٰ دا اختلاف تھی گیا، حضرت موسیٰ تے حضرت ہارون دا جھگڑا تھی گئے. قرآن مجید ہی موجود ہے. میں پوچھتا سچا کون ہے تے جھوٹا کون ہے؟ دوہیں سچے. غلط فہمی تھی گئی. حضرت موسیٰ اپنے وڈے بھرا نال لڑ پائے. قرآن مجید چے حضرت موسیٰ وڈے بھرا دی داڑھی پکڑی کھڑے قرآن مجید چے، لیکن موسیٰ ہی سچا ہے، ہارون ہی سچا ہے. غلط فہمی تھی گئی ہائی. حضرت موسیٰ تے حضرت خضر دا جھگڑا تھی گئے. قرآن مجید چے حضرت موسیٰ بھی سچا ہے، حضرت خضر بھی سچا ہے. سچے اے بھی حضرت علی تے حضرت معاویہ دا ایک رائے دا اختلاف تھی گیا ہا. حضرت عثمان دے خون دے بدلے دے اندر حضرت معاویہ آکھے عثمان جہاں جوان شہید تھی گئے، جلدی بدلہ گھنو ورنہ ایک قاتل جری تھی ویسن، کل تو دوتے بھی حملہ کر دے سن. حضرت علی فرمائے معاویہ آپ پہلے میری بیعت کر، پہلے میری ہم نوائی وچ آ، پہلے میری تابعداری کر، میں خلیفہ راشد ہاں، میرا دست و بازو بن، اساری طاقت ہک تھی ونجے، جلے کٹھے تھی ویسوں، پیچھے اسا قاتلیں کو پکڑ کے سزا دے سوں، کم سوکھا تھی ویسی. علی بھی سچا ہا، حضرت معاویہ بھی سچا ہا، لیکن میں سچا بندہ ہاں، سچی گل کرے نا. حضرت معاویہ رضی اللہ عنہ کرے اتنا ذرا جلدی تھی گئی ہے. حضرت علی دا موقف زیادہ صحیح ہا.
समझ आइए। और ये भी समझ वंजा है हजरत मुआविया बेशक सच्चे हैं लेकिन मुआविया अली दी बराबरी नहीं करेंदा। अली दी शान बहु उच्ची है, अली दा मकाम बहु उच्चा है, अली दा दर्जा बहु उच्चा है। बल्कि मैं आदा हजरत नबी दी 1.25 लाख जमात चो अबू बकर उमर उस्मान 3 बंदे दे बाद नबी दी सारी जमात चो मेरे पीर अली दा दर्जा उच्चा है। अली दी बराबरी कोई नहीं करेंदा। सच्चे जिमें अबू बकर जनती है अली इवें जनती है, जिमें अबू बकर कामयाब है अली इवें कामयाब है, जिमें अबू बकर सहाबी है अली इवें सहाबी है। अबू बकर जिमें नबी दा जद्दी है अली नबी दा इवें जद्दी है। अबू बकर नबी दा सारा है, हजरत अली नबी दा दामाद है। ठीक है, वो भी नबी दा खलीफा है, ये भी नबी दा खलीफा है। अबू बकर पहला खलीफा है, अली चौथा खलीफा। अल्हम्दुलिल्लाह साजा ता अखी रोशन, साजा अखी सहाबा वाली अख रोशन, अहले बैत वाली आंख। ये ताबीर सही है लेकिन मैं एक और बात अर्ज करता हूं, लिखे बड़े बंदों को समझ आएगी। ओ कोटद्दू वालों, हमारी आंखें 2 हैं। आंखें, हमारी आंखें बोलो, आंखें हमारी आंखें 2 हैं लेकिन हमारी निगाहें 2 नहीं हैं। हमारी आंखें 2 हैं, हमारी नजर 1 है, हमारी निगाह 1 है। हम दोनों निगाहों से, दोनों आंखों से एक देखते हैं। हम दोनों आंखों से सहाबा को भी देखते हैं और दोनों आंखों से अहले बैत को भी देखते हैं। हमारी दोनों आंखें ठंडी होती हैं, सहाबा भी जनती हैं, अहले बैत भी जनती है। ये मेरी किताब हजरत अली वाली जरूर घिन वंजा है, बड़ी लाजवाब शाह है। मैं अली दे इरशादात लिखन इतो साबित थी वैसी असा अली दी गुलामी दे अंदर किवें पे रहंदे हैं, हजरत अली दी ताबेदारी किवें पे करेंदे हैं। इन अंदर हजरत अली दा मैं फरमान लिख दिते जरा हजरत मुआविया दे बारे हजरत अली ने जंग सिफीन दे अंदर फैसला दिते। हजरत फरमाए गलत फहमी थी गई है, उस्मान दे कातले में साडा हाथ कोई नहीं, उन्हें को गलत फहमी थी गई है, वरना मुआविया ही मोमिन है, अली भी मोमिन है। सच्चे। और मेरे दोस्तों बुजुर्गों गल समझो, ये जी लड़ाई है दूहें मुखलिस हन, अली भी मुखलिस हा, मुआविया भी मुखलिस हा। वो भी खुदा दी मुहब्बत पे लड़ते हन, ये भी खुदा दी मुहब्बत पे लड़ते हन। यार किड़ी किड़ी गल तो दसा, हजरत इब्राहिम अलैहिस्सलाम दा वाक़या सुने वे, बेटे को ज़बा बैठा करेंदे। हे यार पुत्र को ज़बा करन जायज़ है? बोल, बेटा ज़बा करन जायज़ है? ते पैगंबर जो बेटे दी गर्दन ते छुरी बैठा चलेंदे, हजरत इब्राहिम बेटे दी गर्दन ते छुरी बैठा चलेंदे, रब दी मुहब्बत विच बैठा चलेंदे। अली ते मुआविया आपस के अंदर लड़ते पे, तलवार चलती पई है, दुहें दी तलवार रब दी मुहब्बत ही पे चलती आई। वो अपनी जा सच्चा हा, वो अपनी जा सच्चा। समझ आइए बोलो, वरना आपस में उन्हें दा अकीदा अमल ही कहा और हिकमे ते एतमाद करेंदे हन। वक्त होवे तो मैं तेको दसा, जंग सिफीन जो थईए ते उठाई एक बंदा आए हजरत अमीर मुआविया की खिदमत, उहाँ के हजरत एक मसला पूछने। आपने फरमाया पूछ। उहाँ किसी मसला है, एक आदमी अपने घर गए, अपनी घरवाली दे कोलो अजनबी मर्द को डिठे। तवज्जो कराए, एक आदमी घर गए, वो अपनी घरवाली दे कोलो अजनबी मर्द को डिठे। जेरे अजनबी मर्द को डिठे गैरत दे अंदर आके ऊने आदमी को कत्ल कर दिते। तू मेरे घर क्यों आई? समझ आइए। वो बंदे मसला पूछे, वो किसी ओ तो हुन बंदा मरीज गया, मारन वाला कातिल मौजूद है, उन कातिल दे बारे क्या फैसला है, क्या सजा है? हजरत मुआविया रजी अल्लाह अन्हु थोड़ी देर बह के सोचे रहे। हजरत सुना है अजीब है, थोड़ी देर बह के हजरत मुआविया सोचे रह गए। थोड़ी देर के बाद हजरत अबू मूसा अशअरी रजी अल्लाह अन्हु को सज्जने उनको फरमाए ने, अबू मूसा वन हजरत अली नाल मुलाकात कर रहा, अली को मेरे सलाम दे चा। और सुन वे सुन ते को दुश्मनी दिखे दे पैन, अल्लाह दा बंदा है, दुश्मन काए ना हानी। हजरत अमीर मुआविया ने फरमाए हजरत अली दी खिदमत दे अंदर वन ते मुआविया दा सलाम दे, नाल पैगाम दे, ए मसला बयान कर। हजरत अली करे पूछा मुआविया दे, मैं को मसला समझ नहीं आया, मसला तुसा दसो। हजरत अली मसला दसेंदे, मुआविया मसले ते अमल करें। अल्लाह दा बंदा, इन्हें दी मुहब्बत आवी, इन्हें दी गहरी कराबत आवी, तो को क्या हाल सुनावा। कई बंदे ने हजरत अली को आके दसा, हजरत बीबी आयशा उठ कर ठाए पईए,
جنگ جمل دا واقعہ ہے. بی بی عائشہ اٹھ کنے ڈھائے پئی. حضرت علی رضی اللہ عنہ جلدی اپنے پتر کو سج بیٹا حسن جلدی ون. بابا صحیح کتھا؟ فرمائے پتہ کر رہا میں کو آکھنے اماں ڈھائے پئیے. حضرت دا شہزادہ کہے اماں کنے من پوچھس اوہاں کہ خیر ہے ذرا چوٹ تا لگی ہے لیکن اللہ سے بچا کے دے. حضرت علی کو ان کدیشے نے میرے پیر علی کو آرام نہیں آیا. حضرت علی جلدی جلدی چل کے آپ تشریف گھن گئے. حضرت عائشہ کو ون کے سلام کیتے اماں تیرا بیٹا علی حاضر ہے میں پوچھن واسطے آیا جب بی بی کو چوٹ تا نہیں لگ گئی. حضرت عائشہ نے فرمایا نہیں اللہ دی رحمت تھی گئی ہے. حضرت علی فرمائے اماں کیوں تکلیف کی تھی وے میدان جنگ کیوں آیا ہو؟ حضرت عائشہ فرمائے حضرت عثمان دے خون دے بدلے واسطے آئیاں. حضرت علی فرمائے اماں اللہ تیری مغفرت کر رہے. حضرت عائشہ فرمائے بیٹا اللہ تیری بھی مغفرت کر رہے. دشمنی ہے دوستی ہے علیندہ نہیں نہج البلاغت موجود ہے میں حوالہ نقل کیتے. میرے پیر علی جنگ جمل تو بعد فرمائے عائشہ دی عزت ساڑے دلچ اوے ہے جی میں اج کنے پہلے آئی. یہ نبی دا حرم ہے نبی دا بھرم ہے ساری روحانی اماں ہے سچے. تو دوستو بزرگو اسامی رل مل ونیوں جرے نبی دا کلمہ پڑھ دے ہیں اے اختلافات چھوڑو آپ کنے اچھا گالی چھوڑو. او صحابہ کامیاب ہن اہل بیت کامیاب ہن. اللہ انہیں کو قرآن مجیدی فرمائے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى میں خدا دا سارے نال جنت دا وعدہ میں آدھا او جنتی لوگن انہیں دی فکر نہ کرو اپنی فکر کرو. نمازاں پڑھو روزے رکھو ڈاڑیاں رکھو تلاوت کرو صدقے کرو خیرات کرو سونے نبی دی محبت دا دعویٰ کریں دیو. صرف مرچا نہ لاؤ جھنجا نہ لاؤ صرف جشن نہ مناؤ جلوس نہ کڈو. اللہ دے بندے نبی دی سنت دی تابعداری کرو. حضرت نبی دی عمل مبارک کو اپناؤ. نبی دے سونے اخلاق کو اپناؤ. نبی زہر دیون والے یہودیوں کو معاف کریں دے. حضرت نبی پتھر مارن والے واسطے رحمت دی دعا کریں دے. اسا سکے بھرا کو معاف نہیں سے کریں دے. اسا کیجھے نبی دے عاشق ہیں. اللہ کرے تو کو میرا درد سمجھ آوے جرا میں عرض کھڑا کرے نا. میرے پیارے دوست بزرگو یہ تواڈے واسطے درخواست ہے کامیابی چاہندے ہو سونے نبی دی اتباع تے پیروی کرو. صحابہ اہل بیت نال محبت کرو. سونا نبی تواڈا شفیع تھی سی. ایک کتاب ملوے سی ان نال ایک نواں رسالہ میرا آیا ہوئے. عصر حاضر دی بڑی ضرورت ہے. اے دجال والا فتنہ اور دجالی فتنے اج کل بہو آئے ہوئے ہیں جرا بندہ آندے لوگیں دا ایمان کھسن دی کوشش کریں دے. اے میری کتاب ضرور گھن ونجا ہے. حضرت عیسیٰ علیہ السلام دا تذکرہ ہے. دجال کنے پہلے کئی سال دھوکھے دے ہومنن لگ دے یہ سال ہیں ہر شے دھوکھا ہے ہر شے دھوکھا جھوٹ ہے فراڈ ہے. اے موبائل تیرا چاہی ودو وڈا دجال تے ایو ہے. روز انہوں تے خبراں آنجن کوڑ ہوندے پراپگنڈے دا دور ہے. میں کو سنگتی حال سنائے اوہ کہ موبائل تے خبر آئیے تیرا فلانا دوست مر گئے. میں کو بڑی پریشانی تھئیے. میں موٹر سائیکل چھکے میں 20-22 میل چلا کے گیا. میں کہ ونیا جنازہ پڑھاواں اتھا گیا انہاں دروازہ کھڑکائیں جنہیں دروازہ کھڑکائیں وہ بندہ آپ باہر نکل آئے. سارا کوڑے فراڈے. اے جرا موبائل تے اعتماد کیتی بیٹھے ہو نا انہیں تے اعتماد نہ کیتا کرو. پراپگنڈ اے خاص کر جیری نسل نوجوان تواڈے بارے میں کو بڑی فکر ہے. تساں دوستو غلط راہ تے ٹر پائے ہو. خدا دا واسطہ ہی وے اساں تواڈی بھلائی واسطے آئے ہیں خیر خواہی واسطے آئے ہیں. غلط لوگوں دے پیچھے نہ ونجو. البرکت ما اکابرکم نبی صحیح فرمائے تو اجاں برکتاں وڈے نال ہیں. یار وجہ تے اعتماد کرو کرے سو تو ایک گھن ونجا ہے. جرے حالات بن دے پین وہ صحیح پہلے فرما گئے وہ پڑسو انشاءاللہ بہتری تھی سی. اور ان اندر میں امام مہدی دا عقیدہ لکھ دیتے. اساں حضرت امام مہدی دے بھی قائل آئے. مطلب تو سمجھو تو وہ مہدی سارا کائے نہیں ہنجو ملنگ ہے. وہ اللہ دا بندہ انہیں دا مہدی بھی آئے سارا مہدی بھی آئے. وہ اور ہے یہ اور ہے بات قابل غور ہے. اساں حضرت مہدی دی عظمت دے قائل ہے سچے. یہ ضرور گھن ونجا ہے. ان اندر میں 11 دعائیں بھی لکھن فتنے کنے بچن واسطے نبی صحیح جا تعلیم فرمودن پرسو بے پناہ فائدہ تھی سی. اور ان نال نہ چھوٹے بے رسالے اور چہرے والی کتاب اے سنت دے مطابق اپنے چہرے بناؤ. مردیں دے احکام بیبیں دے احکام بڑی لاجواب شے ہے. کئی ایڈیشن ان ختم تھی گن. اے حضرت معاویہ والا مسئلہ بھی آیا ہوئے. اور جنازے دے احکام جنازے بھی جنہ رسمہ ادا کریں دیو. فوتگی جا رسمہ پیدائش جا رسمہ جمنے جا رسمہ طہور جا رسمہ گانے جا رسمہ اور منگڑی جا رسمہ فوتگی جا رسمہ تعزیت جا رسمہ کل خانی جا رسمہ اور سالانہ رسمہ چہلم جا رسمہ برسی پتہ نہیں کتنے رسمہ آ گئے. اے پڑسو
جان ہی بچاؤ، ایمان ہی بچاؤ، مال ہی بچاؤ میرے دوست بزرگوں، اپنی عزت ہی بچاؤ۔ یہ چند رسائل بہت قیمتی ہیں، یہ ایک سیٹ گھن ونجو جڑے ویلے آپ پڑھ گھنو بے دوست کو تحفہ دیوائے چا او پڑھ سی انشاءاللہ تو کوئی انہا اجر مل سی۔ اللہ توری میری حاضری قبول فرماوے، اللہ یہ پروگرام کو ہدایت دا ذریعہ بناوے، اللہ یہ مدرسے کو کامیاب فرماوے، اللہ توری میری حاضری کو قبول فرماوے، زندگی باقی ملاقات باقی۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ درود شریف تے دعائے خیر۔